فاطمہ، کدے گئی او؟ بھائی، آ بیٹھا۔ اوئے آ جا۔ اج تاں گاجراں رڑکیندا ونا۔ آہو، آندیاں ہن کو پکاون واسطے۔ ہلا۔ دھی نوں دتیاں۔ او چھلیندی پئی تے میں گاجر چا لئی، دند تاں منہ وچ کوئی نہیں۔ ایویں شوق چوں کھاندا ونا۔ او رلیندا ہی ونا ہے، ہور کی؟ ہور سنا، طبیعت سے؟ تو ٹھیک ہاں، باقی اے ملنگی۔ گواڈھی دا کم ہوندا ہے۔ او پہلے کوئی مکان کرائے تے لے نا، تو بھلا کی پچھدا ہے؟ یار، گواڈ چنگا ہے؟ اے تاں پہلے پچھدا۔ پچھدا ہے نا؟ اسی ہیں گواڈھی۔ بالکل۔ بڑیا تے گواڈھی دا حق بندا ہے سمجھاون۔ دھی، بالکل، تیری جوان ہے۔ ہاں۔ یار، ایہدا کیوں نوں کریندا کدا؟ بھائی، تیری گل سچی ہے، میں کوڑی نہیں سمجھیندا۔ گل اے، میرا بھرا گھر ویندا وا نا، کو گھر لبھ جاوے نا تے پرنا چھوڑنی۔ اللہ دے بندیا، اے تاں بڑا نر گھوڑا گھر بنھنا ہویا۔ تے اینوں بڑا کداں ٹانگے لا، خدا دے بندیا۔ چلو توں اٹھ بٹھ جیہا بندہ، کسے لے کدائیں ہونا، کسے لے کدائیں ہونا۔ مزدوری کریندی ہے میرا بھرا۔ ہن اگر گھر بیٹھا رہواں نا تے میں بڑا ذلیل ہاں۔ تینوں سچی دساں، توں اج پچھ لئی اے گل۔ اے تہاڈے گھر دا آسرا نہ ہوندا تے میں پونجوں لدا گھت گیا۔ اوئے، ایہو جیہے آسرے نہیں رکھیندے، خدا دے بندیا۔ ٹھیک ہے، گواڈھی واقعی چنگا ہونا چاہیدا ہے۔ ہاں۔ تے میں مڑ مڑ تے نہیں ایہو آہدا پیا۔ بھئی اس دھی نوں کدائیں ٹانگے لا، خدا دے بندیا۔ بھائی، اللہ دے بندیا، نہ تے اتھے سوانی، نہ تے اتھے کوئی پتر ہے، نہ تے اتھے کوئی بھرا ہے۔ دو تسی جی ہو گھر دے وچ۔ بالکل ایویں گل۔ تے توں جیلے کدائیں نکل جانا، چھوہر کلی ہوندی ہے؟ میں بڑا ٹینشن، میں تینوں اگے دس تاں چھوڑیا ہے پیا ہے، فاطمہ بہن دا آسرا ہے بڑا۔ او آکھنا بھئی میری بہن بھویں، بھئی چھوہر دا دھیان رکھیں۔ او بھائی رکھدی ہے۔ اللہ اوہدی زندگی کرے، تیری ٹبری ڈاڈھی چنگی، بڑی چنگی۔ او چنگی ہے تاں اللہ دے بندیا ودی ہے نا، نہ چنگی ہوندی۔ ہاں۔ تے میں کہ رکھنی آہی۔ نہیں، نہیں، اے گل تیری صحیح ہے۔ تے آ دھی نوں ٹانگے لا، بس میں ایہو آہندا پیا۔ ہن چاہ پیونی ہے؟ نہیں بھلا، او پکدا پیا، سالن پکدا پیا۔ ہلا۔ او کھانے آ، ہاں۔ پیو پت۔ تے سالن نہیں سونا۔ تے دیوے، دیوی چ تھوڑا جیہا۔ کوئی نہ چڑھیا، مڑ ادوں میں گھل چھوڑیساں۔ ہلا؟ ہاں، ادوں گھل چھوڑیساں۔ چلو ٹھیک ہے۔ پاپا، بہن کدے گئی؟ ٹھیک ہے، او گئی ہے گواڈھن نال، کپڑے دتے ہوئے آ۔ اچھا، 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 اچھا۔ تے او گئی ہے۔ تے ٹھیک ہے میرا بھرا۔ بشریٰ دھی، اے بڑا میں آمدا پیا، آمدا پیا، آمدا پیا۔ پتہ نہیں ابو کدے وگ گئے، چابیاں اس کول ہے۔ کیہدے نال گلاں کریندی ودی ایں کلی کلی؟ او میں ادوں آئی آہی اپنے اج نوں درزی نوں سوٹ نہیں دے دا۔ ادوں آئی آہی تے او تالا لگا پیا، ابو چابیاں لے کے وگ گیا لگدا۔ ہلا۔ تے سنا مڑ، او پیو تیرا تاں گیا ہویا نا، سالن بنیندی ودی؟ او تاں سالن اتے رکھیا ہویا ہے۔ ہلا۔ ہاں۔ توں وی نت دیہاڑے سوٹ سوینی ایں، نت دیہاڑے۔ بندہ کجھ گزارا وی کر لیندا ہے، توں بہوں سوٹ سوینی ایں۔ ہن آ سہیلی دا ویاہ جو ہائی تے مڑ میں آکھیا چلو ہک سوٹ سوا لینی آں۔ ہلے تیرے نال گل کرنی ہے تے ربو آ گئی اللہ لوئی۔ میں تاں نت آمدی رہنی آں، گواڈ مت ہویا، اسی کیہڑا کوئی دور آں ہک دوئے توں۔ گل تے سنو میری۔ سنا۔ ہن میرا پیو گھر تے کوئی نہیں، گل دا نا غصہ نہ کریں۔ میں تینوں ایہہ آکھو آہی، جیہڑا پتر نہیں تیرا ساجد، مینوں او بہت چنگا لگدا ہے، اس نال میری سیٹنگ کرا چا۔ توبہ استغفار، توبہ، کیسی بے حیائی پھیل گئی ہے، کیسا دور آ گیا ہے۔ تینوں شرم ذری نہیں آندی پئی؟ توں کیویں منہ پٹ کے مینوں آہندی پئی ہے کہ میری اوہدے نال سیٹنگ کرا دے۔ توبہ میرے اللہ، ایسا دور وی آونا ای۔ اگے اگلے دور آن دیاں تاں رشتے دی گل ہوندی آ تے اندر وڑ جاندیاں، لک جاندیاں شرم توں۔ ایہہ ایسے بے حیائی پھیل گئی کہ منہ تے میرے آہندی پئی، میری اوہدے نال سیٹنگ کرا دے۔ نہیں، کیوں کراواں میں تیری سیٹنگ اوہدے نال؟ ہولی بولو، میرے پیو آ گیا نا، اس مینوں وڈھ چھڈنا ہے۔ تے چنگا ای، ایہو جیہی دھیاں نوں تاں وڈھ ہی چھوڑن دا چنگا۔ گل سن، ہن سہیلی توں میری ایویں بنی ہوئی ہے، مڑ گوانڈھیاں دا کوئی بھلا وی کر چھڈ۔ ہلا، تیرا بھلا کر چھوڑاں کہ میں تینوں بیٹو لگدی ہاں بھئی میں لوکاں دے دوستیاں کرویندی ودی ہاں؟ میں تیرے اگے ہتھ جوڑدی ہاں، میں اس توں بغیر رہ نہیں سکدی، مینوں او چنگا لگدا ہے تے میری سیٹنگ کرا چا۔ ہائے ہائے، استغفار۔ جو توں آکھسیں میں تینوں او دیساں۔ دور، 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 تیرا فٹے منہ، لالچ مینوں دیندی پئی ہے۔ تیرے تے گھر وی آنا جرم ہے۔ تیرے رنگی تے تاں بندہ گھر وی نہ آوے۔ توں تاں مکالی ہے نی۔ گل دا کیوں غصہ کردی پئی؟ میں تینوں آکھیا جو ہے بھئی توں گل دا غصہ نہ کرو۔ میں تینوں سگوں اک سدھی گل نہیں، توں مینوں کوئی کپڑا آکھ، توں مینوں کوئی جتی آکھ، تینوں کسے ہور شے دی لوڑ اے، توں میتھوں منگ، ساڈا گواہنڈ متھا۔ شے دی لوڑ توں تاں نہیں ڈائریکٹ آکھیں توں میری دوستی کرا دے۔ مینوں کسے شے دی لوڑ نہیں، بس مینوں ہک شے دی لوڑ اے، تیرے اوہ ساجد دی۔ مینوں اوہدے چ اللہ دا ناں ای، مینوں اوہ بہوں پسند۔ نہیں، میں تیرے پیو نال گل کریساں، جے توں نہ رکیوں۔ اے ویکھ لے۔ نالے گل سن میری، میں تے توں وڈی، میں تینوں مت ای دیونی اے۔ تے جے اج خدا نہ خواستہ میں تیرے نال کرائی نا، میں تیریاں دوستیاں اگاں کرائیاں، تے کل نوں میرے نال وی انجے ہوسی، کل نوں میری دھیاں نال انجے ہوسی۔ میریاں تاں بھیناں وی تیری عمر دیاں، مینوں کیہڑی لوڑ اے؟ توبہ، توبہ، استغفار۔ گل تے سنی جا۔ ہاں، اے نہیں، میں تے اس نال گل کی کر لئی تے اکو واری اگ ورگوں جیویں بل پئی اے۔ بڈھڑی وی نت کھپدی آ، بس سنیہا لایا بنا۔ اوئے دس، ایتھے ہی کھلوتا رہنا ایں؟ جی ابا جی۔ توں مینوں ایہہ دس۔ جی ہاں۔ ایہہ ایتھے کھلوتا رہنا، ایدوں کی ویکھی رکھنا؟ ابا جی، میں تے دکا شہری ویندا پیا۔ آ امی آکھیا ہن لکڑی لے آونا، توں سنیاں ٹوک کے۔ آ جیہڑیاں تساں وکھائیاں نا شرینہہ دیاں تے آ بکین تے آ ککر دے سارے سکے ہوئے۔ میری گل سنو، اسی ہونے آں سارا ماحول، حالات اسی واقف ہونے آں اوہدے۔ جی ابا جی۔ گل انج اے۔ جی ہاں۔ میرا ہی گواہنڈ متھا۔ جی ہاں۔ ملنگی میرا گواہنڈی۔ جی ہاں۔ دھی ای اوہدی جوان۔ جی ہاں۔ خبردار میں اکھ کڈھ لیساں جے انہاں دی دھی ال توں اکھ ویکھی تاں۔ ٹھیک ہے ابا جی۔ کیونکہ سب توں، او کیویں اگلے دن گواہنڈ چنگا ای۔ بالکل ایویں گل ہے۔ اسی ہاں گواہنڈی۔ جی ہاں۔ کل نوں ملنگی مینوں کوئی الاما دیوے۔ جی ہاں۔ بئی تیرا چھوہر اتھے کھلوتا ہے تے ایدوں ویندا پیا ہے۔ ٹھیک ہے۔ اے پتر کم نہیں کرنا۔ ابا جی، میری گل اک سنو۔ اے دسو، جیہڑا میرا دادا ہے، او پتہ ای اکھان سنیندا ہوندا ہا، جس لے میں حقہ شقہ بکھا دیندا ہم۔ تے او اکھان سنیندا ہوندا ہا، اپنے رشتے داراں نالوں، بلادری نالوں نا، پہلے گواہنڈ اپڑدا جے دکھ سکھ بنے تاں۔ گواہنڈی۔ ہیں؟ جی ہاں۔ تے مڑ میں تیرا حلالی خون ہاں، حرامی نہیں۔ تے میری واسطے بشریٰ انج ہے نا، او بابے ملنگی دی جیہڑی دھی ہے، ہاں۔ او جیویں اپنیاں بھیناں ہوندیاں نے یا دھیاں ہوندیاں نے۔ شاباش، شاباش۔ میری واسطے او انج ہے، توں اے وہم نہ کیتا کر۔ بس، مینوں ایہا گل چاہیدی ہے جیہڑی توں کر چھڈی ہے۔ جی ہاں۔ توں واقعی میں جیون دا ہاں۔ میں تے نہ آہدا پیا، میری بھین اللہ دے حکم نال جے اوندے لو کسے بھیڑی اکھ ویکھی نا، میں انہاں دی اکھ کڈھ چھڈنی۔ تے اج میرا پتر ہک ہور تینوں دساں۔ دسو جی۔ سیانے آہدن، بد نالوں بدنام برا۔ بالکل ایویں گل ہے۔ آہدن۔ آہدن، بالکل۔ میرا پتر، توں اتھوں کندھ نال کھلوتا ہوسیں۔ جی ہاں۔ بشریٰ اتھے بیٹھی ہے۔ جی ہاں۔ اتوں ملنگی آ جاسی۔ جی ہاں۔ او دل وچ کی سوچیسی؟ جی ہاں۔ بھئی ایہدا چھوہر او ایتھے کندھ دے نال او ایدی ویہدا پیا، اے پتہ نہیں کی تاڑ بازی لائی کھلوتا۔ جی ہاں، بالکل جی۔ اس توں وی بچ۔ میں پیا نا، میں بچ گیا ابا جی۔ تے باقی گل توں دسیندا ہوندا ہے بھئی جیہڑے بازار نہیں جاوݨ ہوندا، راہ پچھݨ دا کیہڑا راہ پچھݨ دا کیہڑا؟ باقی اے میرا چن، ساڈا حق بندا سی ہاں گواہنڈی۔ جی ہاں۔ اس دی دھی دا، او جدوں دھی دا کدائیں کرے، جی ہاں۔ اساں سارا آپ کریے اوہدا۔ بالکل ٹھیک ہے ابا جی۔ میری او دھی ہے، جی ہاں۔ تیری او بہن ہے۔ بالکل اللہ دے حکم نال جی۔ انجے گل؟ ایویں دی ایویں گل۔ بس میرا پتر، میں ایہو آہنا، مینوں الاما کوئی نہ۔ میں کہنا تینوں الاما ذری وی نہ ہوسی، تے جیہڑی ساڈی گنجائش بنی، جیہڑا بن ساریا، اسی اوندی دھی نوں بالکل دین دے کے گھلساں۔ بس۔ اس دی توں پریشانی نہ کر۔ بالکل ٹھیک۔ تے میرا پتر حرام دا نہیں۔ شاباش، میں چاہندا ایہو کجھ۔ میری اللہ دے حکم نال او دھی بھین ہے۔ بالکل ٹھیک۔ ہاں۔ شاباش، بس میں وی ایہو چاہنا۔ یار ہن ویکھ لو، لکڑی سکیاں ہی نہیں ساریاں۔ ٹھیک ہے میرا پتر۔ ہن چلیے اماں کولوں۔ ہاں۔ اونوں آکھو بھئی ہن میں ٹکر پکا دے ابا، میں بھکھ نال ہن نا۔ اوئے، اوئے بھائی۔ ایں کتے بھونکدے پئے۔ بشریٰ، تے کدے بنی ودی ہے؟ کوئی نہیں، اے تے اپنی سہیلیاں لے گئی ہے۔ تے ہن گھر جاندی پئی ہے؟ ہاں، گھر جاندی پئی، توں کتھے جانا؟ ہتھ نہ لا، میں تے جاؤں ہاں، آئی جگہ او دعا ونڈے آن پٹھے، دتے آن مل، تے او انہاں نوں وچوں ونڈی گھت دتی ہے، انہاں دے کول لینے آن پیسے، او پیسے لیوݨ جاندا پیا۔ ہیلو۔ ہاں، کیوں، خیر ہے؟ نہیں، ہن لین جاندا پیا میں۔ ہیلو۔ ہاں۔ تے ہتھ کیوں کالے کیتی ودے؟ کی ہویا یار؟ ہور ہن تینوں پتہ کم اج کے نا، ہتھ میں تینوں ایتھے وی کھائنا، ہلکی تینوں، کی مسئلہ کی ہے تینوں؟ پچھنا کی تینوں رولا؟ بس سدھی گل ہے ساجد۔ دس۔ تیری ماں نال میں گل کیتی ہے۔ اچھا۔ تے میں تیرے نال کردی۔ اچھا۔ میں ڈردی ڈردی کوئی نہیں۔ سدھی گل ایہہ ہے، میں تیرے توں بغیر نہیں رہ سکدی۔ میرا وی دل ہے، میں آخر انسان ہاں، میں تیرے نال پیار کردی ہاں تے ہاں وی اپنے آپاں گوانڈھی، میں ہور کسے پاسے کیہڑا منہ مارنا؟ اچھا۔ آپاں دوویں ہک نہ بن جاویے؟ کی مطلب؟ میں کھلی گل کرے نا، ہک کھلی گل اے وی توں میرے نال پرنی جا، نکاح کر لے۔ پہلے نمبر تے نہ میں کو پرنیونے ای، نہ کو تیرے نال میں نکاح کرنے، ٹھیک ہے نا؟ جیڑا میرا پیو ہے، تینوں پتہ جیون خان اوندے ناں ہے۔ تے میں اس دا پوترا، میرے اگوں بکواس نہ پئی کریں، ٹھیک ہے نا؟ تے قد نال او اس پاسے ہو کھلو ایتھے۔ بکواس وی نہیں کرنا، جیہڑی گل میں کر چھڑاں، میں تیریاں ہڈیاں بھن دیساں گا۔ جیہڑا ہوندا نا گواہڑ، مینوں پیو سمجھیندا۔ گواہڑ دی جیہڑی دھی بھین ہوندی ہے نا، اوہنوں ایہہ سمجھو بھئی جیویں اپنی ہوندی ہے۔ او خنزیر دے بچے دی، ایہہ توں ایہہ گل سوچی کیویں میرے واسطے؟ میری واسطے توں دین دنیا دی دھی وی ہے تے بھین وی۔ سر تے نہ ہتھ رکھ۔ میں تیرے نال پیار کردی ہاں تے ایہدا مطلب ایہہ نہیں کہ میں تیری بھین بن جاواں۔ میں توں کتی نال پیار نہ کراں تے توں میرے نال دھنگی پیار کر سکدی ہے؟ چنگا بھلا تیرے چکل شکل ہے کوئی نہ۔ میں تینوں آہدا پیا بھئی جیہڑی اواڑ گواڑ ہوندی ہے نا، او دھیاں بھیناں ہوندیاں نے۔ دور دور دفع ہو پچھاں۔ جیہڑے ساجد ویکھ لا، ہلکی تاں نہ ہو گئی۔ ایں اتاں اٹھی نہیں تے میں پیو کول مریون قبول کر لینی، میں لتر لاہ لینے، نہیں تے میں جائی کھلو جاویں۔ چنگا نہیں کیتا۔ تینوں پتہ جدوں سپنی جیہڑی ڈنگ ماردی ہے نا، او بچدا نہیں ہوندا بندہ، سمجھ آئی نا؟ اچھا۔ ہن توں مینوں دھکا ماریا تے آوے، تیرے نال میں مک لینی آ، سمجھ آئی نا؟ توں مینوں دھکا ماریا۔ اک تاں توں ہلکی ہو جاندی ہے، گل سندی نہ ہو، ٹھیک ہے نا؟ دوئے نمبر تے انج ہے، بھئی توں میریاں دوویں وی لتاں بھن چھڈیں نا، یا جتنے الزام مرضی لا چھڈیں، رب تاں ویہندا پیا نا۔ او جیہڑی گواہڑ ہوندی ہے نا، او دھی بھین ہوندی ہے۔ مینوں پتہ رب جیہڑا ویہندا پیا ہے۔ اک واری مینوں پیو کول جاون دے۔ تیری میں کدائیں کسے کول باہر شکایت سنی، تینوں میں بھاڑیاں، تیریاں جیہڑیاں نظراں نا، آ بلی دی اکھیں، اے باہر اتوں جس لے پھرنیاں، میں تیریاں ہڈیاں بھن چھڈنیاں، پیو توں مریون قبول کرنا۔ کیوں؟ توں کون ہونا؟ میں تینوں بشریٰ۔ توں مینوں دھکا مار چھڈیا ہے تے توں ہور میں جدے مرضی ہن میں منہ ماراں، توں کون ہونا ہن مینوں پچھن والا؟ توں کون ہوندی ہے باہروں منہ مارن والی؟ میں تینوں دسدا پیا بھئی توں میری انج ہے بھئی جیویں سکی بھین ہوندی۔ میں تیری کوئی بھین نہیں ہاں، سمجھ آئی نا؟ نہ توں میرا بھرا ہے، سمجھ آئی؟ اے اواڑ گواڑ دا حق ہوندا ای دھی بھین دی عزت رکھنی۔ جے اج اساں کسے دی لاہی نا، تاں امی ساڈے گواڑ کوئی ہور آ جاسی کہ او میری لاہ لیسن گے موڑ۔ توں نہ ساڈی لاہ۔ تے ایں دفعہ میں آمدا پیا، میں اج اگاں گھر جا کے گل۔ ٹھیک ہے، اپنی مرضی نال۔ میں توں مارنی چباڑ، توں قد اتے لگیا جاونا چگل جئی آ۔ ایں دفعہ اے توں آمدی باہر اسے وجہ توں آ۔ ساجد، توں میرے نال چنگا نہیں کیتا۔ ویکھ میں تیرے نال کی اج کردی، توں ساری زندگی یاد کرسیں کہ توں بشریٰ نال دھکا ماریا۔ پتہ نہیں شیر کدے وگ جاندی ہے۔ آئے، او پاپا بہن۔ او چھورے پاپا۔ ملنگی سدا ہے تے کی آہندا ہے؟ اور آویں نا۔ ہاں میرا بھرا، کی آہندا ہے؟ پہلے میں تالا تاں چھوڑیا مار۔ ہاں۔ تے دھی میری آوی نا۔ ہاں۔ انہاں چابی دبا چھوڑی۔ ہلا۔ تے میری بہن، اک میری گل سنے نا۔ ہاں۔ اے تھوڑا جیہا خیال ہی رکھیں۔ میں تاں رکھدی ہاں، کیوں نہیں رکھدی؟ تہاڈے آکھن توں بغیر ہی میرا حق بندا ہے۔ تیرا بھلا ہووے، تیری زندگی ہووے، تینوں اے پتہ ہے۔ بالکل۔ میں اکلاپا جیہا بندہ۔ بالکل، بالکل۔ دھی بوہے تے جوان بیٹھی ہے، میں بڑا ذلیل ہاں۔ صحیح گل ہے، بڑی ذمہ داری تہاڈے سر تے۔ ہے۔ ماں گئی تے مر، جے او جیندی ہوندی مڑ میں ٹینشن کائے نہ۔ ٹینشن ہی کوئی نہ۔ تے ہن چابی دے چھوڑی۔ ہاں، تہاڈا تاں باہر اندر نکلنا وی عذاب ہے۔ میرا، میں ہن تینوں کی دساں، میری دھی آئے، میں رکشہ لے جاونا آہی، ایہنوں بنواونا آہی۔ ہاں۔ اے وی کھلوتا ہے، پھیری تے۔ تے کوئی نہ پریشان ہویا کرو، جیہڑا باہر اندر دا نا کر لیا کرو، میں اتھاں ہی ودی ہونی آں۔ میری نظر چھوہر تے ہی ہوندی۔ اوئے، او تیری گل بجا ہے، میں آہنا بھئی کیویں ایہدے ہتھ پیلے ہو جاندے نے۔ ہاں۔ تے میں تاں آہنی آں کوئی چنگا جیہا گھر ویکھ کے نا، دھی جوان بیٹھی ہوئی ہے تے حالات کوئی نہیں ہن۔ او میری بہن، جیون نوں آکھ چا۔ ہاں۔ تے آپ ہی کوئی گھر لبھو۔ تے ایہدے ہتھ پیلے کر۔ کردی ہاں میں وی کوشش۔ ہاں، کوشش۔ تسی وی کرو۔ ہاں، تے کوئی برادری دے وچ تہاڈے کوئی نہیں ہے بندہ؟ او برادری تے لعنت کرے، برادری کئی ہے؟ ہاں، صحیح گل ہے تہاڈی۔ برادری تے بڑی گھنٹ برادری۔ ہاں، ایڈے چنگے ہوندے تاں دھی جوان بیٹھی ہوئی آ نہ جاندے ہن تے۔ بالکل، بالکل۔ ہلا، چلو ٹھیک ہے، میں کوئی کوشش کرساں۔ چابی ہن دے چھوڑی، لازمی ہن چابی دے۔ ہلا، ٹھیک ہے۔ او کی گل میرے پتر؟ کی بنے ہیں؟ دس تاں سہی۔ چاچا، گل سن میری۔ ہاں۔ میں تیری دھیاں ورگی ہاں، میرے کول کوئی غلطی ہوئی ہے؟ کیوں، خیر تاں ہئی چھورے، کوئی گل تاں دس۔ میں ادوں باہروں آندی پئی آہی، تیرا چھوہر مینوں ٹکریا۔ ساجد؟ ساجد۔ اس میرے نال او بدتمیزی کیتی، او بدتمیزی، دھکے مار مار کے اس تھلے میرے زبردستی کیتی اس۔ میں کہیا میں تیرے پیو نوں جا کے دسنی ہے۔ کیا گوانڈھیاں دا ہے، ایہہ گوانڈھیاں دی عزت ہوندی ہے؟ چپ کر۔ چنگا کیتی جے۔ بھرا سمجھیا ہویا ہے۔ وڈا بھرا ہے میرا او۔ کوئی گل نہیں۔ میری دھی، میری گل سن۔ ہک تاں ملنگی نہیں دسنا بالکل، پیو نوں ذکر ہی نہیں کرنا۔ میں جانا تے ساجد جانے۔ اس کتے دی جرأت کیویں ہوئی ہے، تیرے نال ایہہ سخت کلام ہی کرے؟ تے توں تاں پئی آہنی ایں میں چھیڑیا سوں۔ او زبردستی کیتی، تھلے دھکے مار کے اُتے لمے پاون لگا، میں دھکا مار کے نس آئی ہاں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ٹھیک ہے۔ چاچا، دسن لگیاں وی مینوں شرم آندی پئی ہے بھئی توں میرے پیو ورگوں ہے۔ میں تاں نہ اجے پیو نوں دسیا، نہ اجے اپنی۔ میرا پتر، اللہ دے ناں تے آ ویکھ، ایتھے ویکھ، پیو نہ دسیں، خدا دا واسطہ نہ دسیں۔ چاچا، میں تیرے نال گل کیتی ہے بھئی اپنا جیہڑا نا پتر نوں سمجھا لے بھئی میرے نال انج نہ کرے۔ میں ساریاں سن لئیاں۔ میں تیرے کول پہلے وی ہتھ جوڑے تے ہن وی تیری منت پیا کرنا۔ نہیں، نہیں چاچا۔ بھئی پیو نوں نہ دسیں بھئی ساجد اے میرے نال کم کیتا، خدا دا واسطہ ای۔ ہن میں جانا تے ساجد جانے۔ چاچا، تیرے منہ میں اپنے پیو نوں کوئی گل نہیں کردی۔ توں میرے پاس کوئی گل ہی نہیں کرنی۔ ہاں۔ تے ہن ویکھیں بھئی میں ساجد دا حشر کریندا کی ہاں۔ میں رو کے تیرے اگے میں کہا نہ دسیں، نہ دسیں توں اگر۔ ہن پتہ لگسی، ویکھ توں ساجد دے نال۔ ساجد، توں مینوں ہجے جاندا ہی نہیں۔ میں ہک ناگن آں، ناگن۔ تینوں ایسا ڈسنا ہے نا کہ توں ساری زندگی نہیں یاد کرسیں، ساری زندگی۔ ہن تیرے پیو نوں میں شکایت لائی ہے تے تیرا پیو تیرے نال نبڑسی ہن۔ تے ساجد، چھری چا لیا۔ اوئے اماں، چھری، چھری، چھری کریندی رہ گئی ہو۔ کوئی شے دسدی ہے تینوں؟ تے اماں، اے دس بھئی توں جو سبزی کٹن بیٹھی ہے تے تینوں کوئی نہ ہی پتہ بھئی میں چھری لے بہواں، میں تاں لدھی کائی نوں۔ آپ ہی ڈھونڈنی، تیری شے رکھی بھلا میں لبھدی ہے۔ کھاون تاں تینوں ٹھو ٹھو لبھ جاندا، لکا کے وی رکھاں تاں او وی لبھ جاندا۔ او تاں مڈھے نوں تینوں پتہ جس لے لگی ہوئی ہووے، او لے ہر شے لبھ جاندی ہے تے اے وی تساں تننی۔ اے آؤ گوانڈھی، او میں ہک دا ناں لیا کر، او بڑ جاوی اماں، مڑ پیو دا ہی وچ بھی ناں لینی ہے، بوسی تننی ہے۔ اوندی وی گل کیتی ہے کہ صرف میری ہے؟ اوندی وی کیتی ہے۔ ہاں، مڑ تاں چون چنگی کریندی ہے، پچھے وی میتھوں پیو دی تاں دانا تاں لاہی رکھدی ہے۔ اے دس، اج گوانڈھی کونی ودے ساڈے، جندرا وگا پیا۔ ملنگی تاں گیا، تے آندا پیا کوئی کسے کول پیسے لینے ہن، چابی مینوں دے گیا۔ تے چھوہر دا کوئی نہیں، بشریٰ دا کوئی نہیں مینوں پتہ، او تاں دمی تے کداں جڑی پکھڑی ہوئی ہے، پتہ نہیں کدے گئی۔ ہاں، اوہ سچ سیانیاں دی اکھان بنے، با فوجی رہیا فوج تے، پچھوں عرش موج تے، ملنگی گھر کوئی نہیں، تو پچھوں بارہ کر دتے اس۔ اوئے حال اوئے، دھاڑ اوئے، اوئے حال اوئے، ابا دس تاں سہی ہویا کی ہے؟ وے ہویا کی ہے جیون؟ اماں، اینوں کی ہویا؟ کوئی نہ، کوئی نہ۔ وے پاگل تاں ہو گیا۔ اوئے حال اوئے، دھاڑ اوئے، حال اوئے، ابا ہویا کی ہے؟ گل تاں دس، اللہ دا ناں یار۔ پتہ لگے مینوں۔ اللہ دا ناں، گل تاں دس، ابا دا ماری ہے۔ وے کی ہویا؟ کی کیتا؟ پتہ نہیں، میں تے کوئی نہیں اماں کیتا۔ وے مینوں اماں نوں پھدی، اماں پھدی اینوں۔ ابا اللہ دا ناں نہ ماری، مینوں گل تاں دسو۔ ابا میں کیتا کی؟ گل تینوں دساں؟ ہاں، دسو جی۔ تیرے دل نوں پتہ۔ مینوں اللہ سوں کوئی نہ پتہ۔ اوہدے دل نوں کی پتہ ہے؟ توں مینوں گل تاں دس، ڈن نہ کداں ساڈے اُتے۔ لے، ایڈا کو مجبور ہے۔ اس وقت تے میری عزت دے دھجیاں اڑا دتی۔ کی بنیا ابا جی، گل تاں دسو۔ گوانڈھیاں دے ویسیاں۔ میں بے غیرت ہاں؟ میں ایہہ گوانڈھی ہونا؟ میں گوانڈھیاں دے اکھاون دا لائق ہی نہیں۔ توں بے ایمان کتا۔ اچھا۔ او تینوں میں جایا آئی۔ او میں تاں آکھیا آئی۔ ابا جی۔ اگلی وار میں تینوں کی سمجھایا آئی؟ تے ہن توں، بشریٰ میرے کول روندی روندی آئی۔ کیوں؟ او گل تاں دس لا حوصلے چا، ہن مینوں گل پہلے دس لا پوری۔ بشریٰ میں نے آکھیا، میں نے چھیڑیا۔ اے چھیڑیا بشریٰ نوں؟ ایس کمینے، ایس کمینے چھیڑیا بشریٰ نوں، ایس کمینے کتے۔ وے جیون خان، تو نا میری گل سن۔ ابا جی، مینوں ساری سمجھ ٹوٹل ون ٹو آل آ گئی ہے جی۔ کی آ گئی؟ ایتھے بہو، میں تینوں ہن ساری گل میں نہیں بہندا، توں مینوں کھلو کے دس۔ ابا جی، میری گل سن۔ اچھا۔ امی، توں وی ایتھے آ کھلو۔ آ ایتھے بہو، گل بہہ کے سن لے کجھ۔ میں کائی نہیں سننی۔ ہاں، کر، کر گل۔ میری گل سن لا۔ میرا توں پیو ویں، ٹھیک ہے نا؟ اے میری ماں ہے۔ مسلمان ہے تے من جاویں مینوں، اے نا، میں اک وڈی توں وڈی سونہہ چا کے تینوں دسدا پیاں، بشریٰ میری واسطے بہن ہے۔ او آمدی پئی آ پرسوں آ، ایدوں گواڈیاں لوکاں درزیانی اس سہیلی بنائی ہوئی۔ اچھا۔ اوندے لو آمدی پئی آ۔ ٹھیک ہے نا؟ رب تاں ویہندا پیا نا، جے میں غلط ہویم تاں اوندا انجام ہے رب سائیں دیونا۔ جے او ہوئی تاں اونوں ڈھی جاسی گیا۔ آمدی پئی ہے، ایدوں میں نکلیا باہر جی۔ ٹھیک ہے، او گواڈیاں دی کندھ کول ٹکریا۔ بیچارہ گل وی مکا لا۔ گل تاں سن لا ہن۔ اوتھے جناب او میرے نال شروع ہو گئی۔ بڑا او جناب ایدوں ہتھ لا، ایدوں لا۔ میں آکھیا، بھئی اللہ دے نیک بندیا، اے دس تینوں بشریٰ مسئلہ کی ہے؟ مینوں آکھیوس، میرے نال پیار کرو، میرے نال شادی کرو، میرے نال نکاح کر۔ میرے منہ دے اُتے کرا لویں، یا میں جا کے اوہدے نال ہن گل کرنی اے۔ ہن توں چپ کر، جیون خان، ایہہ گل تے سچا چھوڑ۔ اس لعنتن مینوں وی آکھیا اے اگلے دیہاڑ، میں تہاڈے کول ناں مرداں کول نہیں لیا۔ میں کہیا عورت ذات اے، ہک عورت دی بےعزتی تے ساریاں عورتاں دی بےعزتی۔ اس مینوں آکھیا اے کہ میری ایہدے نال دوستی کرا، سیٹنگ کرا ایہدے نال۔ ایہہ بھیڑا کوئی نہیں اپنا پتر، او بھیڑی اے۔ ابا، اللہ تے یقین کر، میں ایہو جیہی اوہدے بارے گل ہی نہیں سوچی۔ توں تاں مینوں ولا آ کے الگ کر دتا۔ ٹھیک۔ ہاں۔ ٹھیک اے۔ ہن میں ملنگی کول جانا، میں ملنگی نوں سبق دینا۔ میں تیرے نال جاساں، اس تینوں کوڑا کر چھوڑنا، کوئی چور چوری کر کے مندا؟ میرے نال توں وی چل۔ اسی رل کے جانے۔ اور باجی۔ ٹر۔ ہنے باجیا۔ ٹر۔ آیا میں پتہ نہیں۔ بشریٰ، توں مینوں اتنا مارے، ہن میں جانا تاں بشریٰ جانے۔ وے توں کجھ نہیں آکھنا اس نوں۔ توں مڑ وی نہیں الف بے آکھنی۔ ہاں۔ اچھا۔ ٹھیک اے۔ ٹھیک۔ اوہدا قصور وی سہی۔ اچھا۔ بالکل۔ توں الف بے نہیں آکھنی۔ ہن میں جانا، میرا کم جانا۔ میں پیا آہنی آں، میں تیری ماں، پتہ نہیں مڑی ایہہ گل اس تے اگے ناں نہیں لیا۔ میں پیا آکھے تیری ماں نوں میں او ٹکر دیونا اے بھئی اس یاد رکھنا۔ اور ٹر فاطمہ۔ بے دانتی، ایہہ تاں کوئی۔ یا بشریٰ، تیرا بیڑا غرق ہووے۔ گل تاں کر، کی گل کی اے؟ ابو، میں تینوں کی دساں، دسن لگیاں وی شرم آندی اے۔ کیوں؟ اپنے گوانڈھی نہیں ساجد؟ ہاں۔ میں سہیلی ولوں آندی پئی تے چھیڑ چھاڑ اس میرے نال کیتی، او بدتمیزی کیتی سو۔ دھکے مار کے اُتے لمے پاؤن لگا تے میں دھکا مار کے اُتے نس آئی آں۔ ایہہ جیہڑی کم دا میں ڈر آہی نا، اوہ گل ہو گئی۔ اوہنوں شرم حیا نہیں آیا۔ اوئے، او جیون نوں اتنا کوئی نہیں پتا۔ چنگے گوانڈھی ہن ساڈے۔ آ گیا جیون، آ گیا۔ او کھلو، کھلو۔ تو ایہہ ٹنگ کیہدا اے؟ تسی ٹنگو۔ سمجھ آئی؟ اسی ٹنگیے۔ میں کلا بندہ ہو کے تساں میرے نال ظلم کر لیا۔ میں پتر نوں مار مار کے میں ویران تے کیتا اے۔ میں اتنا ماریا اے اس نوں، او پیا آہندا اے، اوئے ابا، میرے تے قصور ہی کوئی نہیں، او مینوں تے ڈنگی چمبڑدی۔ او میرا بھرا، توں رو نہ، پریشان ہویا، دھی توں پچھ کیہڑی کار کریندی۔ اوئے، او روندی نہیں پئی۔ اے مکاراں نے، مکاراں وڈھی۔ اے تاں مکار اے۔ سارا کوڑ ماردا پیو۔ چاچا، میں تینوں سدھی گل تے کیتی نہیں آہی، توں کیوں نہیں مندا پیا؟ او توں سدھی گل میں نہیں کیتی اے، میں پتر نوں مار مار کے ویران تے کیتا اے۔ او جیون خان دا پتر اے، مینوں اس تے اعتبار اے، اس میرے کول قسماں چائیاں۔ گل میرے نال کیتی آ، بچی ہوونی آ، بچی ہوونی آ، کی کیتی آ، یاد کر۔ تیرے نال گل کیتی اے، دس۔ آیا منہ تے مکری کھلوتی اے تاں۔ اوئے آ ویکھ، خدا دا واسطہ ای۔ کیتا جیون خان میرے نال ظلم اے۔ او یار، میں الٹا میں ظلم کیتا۔ میں ہن 1 منٹ اتھے نہیں رہنا۔ نہیں، میرا بھرا، توں اک گل مینوں دس۔ میں ہن 1 منٹ نہیں رہنا۔ تینوں ساتھ اعتبار اے، دھی تے اعتبار؟ میں نمبردار در جانا، میں گل کرینا، میرے نال ظلم ہویا۔ او ملنگی یار، ایمانداری دی گل اے یار میری۔ میں ہن تھانے تک جاتا۔ میری او تھانے تو میری گل سن لا، او دو میں تیرا پیو دی وجہ توں حیا کریندو، میں او دو گل پائی۔ ہن میں گھر مارن آئے ہو۔ او تینوں گھر نہیں سے مارن آئے۔ وے حوصلے چ آ کے گل کرو، گوانڈ متھا اے۔ او توں گل کر اوئے، اے جیہڑی پئی آہندی سچی گل اے؟ اس تہاڈے اگے گل منی اے یا نہیں منی؟ اے نہیں منیندی پئی، اے پئی آہندی سارا کوڑ اے۔ آ ویکھ ہاں، او پیا۔ پکی گل اے، کوڑ اے۔ ہاں۔ آ پیو تیرا ہن سندا پئے۔ جے میں ہوواں کوڑا، اے دو مرد کھلے نے، انہاں لتر لاہ کے ایتھے میرا مکالا وی کرنا تے لتر ہی مارنے۔ اے سارا کوڑ ماردا پیا جان بجھ کے۔ گل کرن دے۔ ہن اسی کس تے یقین بابا ملنگی، میری گل سن لے، جے میں سچا واں تاں میں اپنے پیروں لتر لاہ کے ایتھے کھلو دینی۔ گل کر ہن۔ میں ثبوت دینا جے اس نوں میں چھڑیا ہوئے، اس مینوں تیرے کول کوئی گواہ ہے؟ میں ثبوت دیساں ابا جی، ایتھے پیڑے چوں۔ دے مڑ ثبوت۔ ثبوت دے۔ ثبوت ہووے، مڑ میں من جاتا، نہیں تاں میں ہن تھانے جاونا۔ نہیں، توں ثبوت دے، کیہڑا بندہ ہے تیرا؟ کیہڑا ثبوت ہے سو؟ اے موبائل تے وی گلاں کردی رہی۔ اور کر۔ بس، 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 بس۔ مینوں اے دس، میری بات نہیں ہے۔ اک منٹ، اک منٹ۔ ابا جی، اک منٹ، شاک میری وی گل سن، میں آہندا پیا، پر توں میری گواڈن ایں، توں میری دھی بہن ایں۔ میں گواڈ چ کم نہیں کرنا، میں پیو روکے ہوئے۔ ابا، میری آواز نہیں۔ اوئے کتا، میری آواز نہیں۔ نہیں، نہیں، توں میرے پرچہ جھلن دے یار۔ میرے پرچہ جھلن دے۔ اپنے پیو مریسو۔ ہاں، پیو مارے۔ اینوں ٹنگ کداں؟ اوئے، اینوں ایہدی شادی کر کداں؟ ہاں۔ اس بے غیرت نسل نوں اتھوں اگ لا دے، اینوں پرناونے دے۔ چھوہر نوں مار مار کے ویران تے کیتا۔ ایہو جی دھیاں ہوندیاں جیہڑیاں پیو دی عزت خراب کریندیاں۔ میرے پلے کی گواڈھی نہ پونی۔ ہاں۔ جیون گواڈھی ہے تے گواڈھی دے لائق دا ہے جیون۔ ویکھ دتار، دتار۔ اچھا، چرنی۔ میں میرا بابا جی، میری ابا کنے پڑھنے چمکھر جائیا۔ میں اپنی ماں دا دودھ پیتا تے اپنے پیو دا تخم آں، میں بے پیوا نہیں۔ ایہہ گواڈھیاں دی جمی ہوئی جیہڑی پچھوں لیندے آ ذرا، اس کتے دی نسل نوں پرنا چھوڑنے تے میں فائر مار چھوڑنا۔ شکر کر اس ماں دا دودھ پیتا، پیو دا دودھ نہ توں پیتا۔ آہ، تے پیو دا پی لیندا، مڑ چھیڑے ہس۔ غلطی ہو گئی۔ مینوں معاف کر چا، میں تیرے پیراں اگے ہتھ ڈھاندی، مینوں معاف کر چا۔ میں تیرے بغیر وی نہیں رہ سکدی، میں تیری پگ رولی ہے۔ مینوں معاف کر چا ابا، مینوں معاف کر چا، ویلا۔ او میں زبان تے ٹرن نہیں چھوڑیا۔ اوئے اگلے سارے موبائل ریکارڈنگ سنا چھوڑی ہے۔ ابا، مینوں معاف کر چا۔ میں اس نال پیار کردی آہی، میں کوئی غلط کوئی نہیں۔